بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پہلی تاریخ ہے، اللہ کیتی پہلی تاریخ ہو گئی تے پیر دا دن ہے۔ تے تہانوں پتہ ہے کہ بارشاں نے جیہڑا نا کم بڑا خراب کیتا ہویا ہے۔ تے دوسری گل، ایہہ منڈی ہے بادامی باغ، لاہور بادامی باغ والی منڈی، ایہہ مشہور منڈی ہے۔ تہانوں پتہ ہے کہ پاکستان دی سب توں وڈی منڈی ہے۔ تے انشاءاللہ آئے آں، منڈی آئے آں، پہلے آندے جیہڑا نا آندے نے دوسرا سبز منڈی ہے جی، ایدھوں ریٹ پتہ کری دے۔ کوشش کرنے آں کہ ایدھوں دے ریٹ the اج دا کی جا رہیا ہے تے سودیاں دا، کیونکہ تہانوں پتہ کہ سودے بہت زیادہ مہنگے ہن، خاص کر سبز منڈی والے جیہڑا نا، سبز منڈی بہت مہنگی جا رہی، بارشاں دی وجہ توں جیہڑا نا بڑے حالات خراب ہوئے ہوئے نیں، خاص کر سبز منڈی والے۔ کدی کوئی سودا شارٹ ہوندا ہے، کدی کوئی سودا شارٹ ہوندا ہے۔ اس طریقے جدوں شارٹ ہوندے تے فیر سودے، اج ماشاءاللہ گاہک نکلا ہے، گاہک نکلن دی وجہ توں جیہڑا نا سودے کئی شارٹ وی ہن تے سودے ویسے وی بڑے مہنگے ہن۔ پہلی گل تاں اج یقین جانو پاگلاں وانگوں دنیا پئی کھڑی ٹماٹر نوں۔ جیہڑے کوئی ادھی دھڑی لے جاندے آ، اج دو دو دھڑیاں لئی جاندے، ڈھائی ڈھائی دھڑیاں لئی جاندے پاگلاں وانگوں۔ ریٹ کی ہے؟ 1000 روپے، 1100، 1000، 1100، ایہہ ریٹ چلدا پیا۔ تے کئی ظالم لوک ایسے وی ہن کہ جیہڑے 12 وی منگ لیندے۔ باقی پاگل لوک یقین جانے اج تاں پاگل ہوئے پئے نیں ٹماٹراں مگر، حالانکہ ٹماٹر بڑا ہے۔ سکون نال خریدن تے ریٹ کدے وی نہ ودھے۔ جدوں ایہہ پاگلاں وانگوں پیندے نا، بس ہن ایہہ چیز لبھنی نہیں تے فیر جیہڑا ہے نا بڑے ریٹ ودھدے آ۔ باقی انشاءاللہ کوشش کراں گے کہ ریٹ کی جا رہے نیں، کی نہیں جا رہے سودیاں دے۔ اج the rate پتہ لگے گا کہ اج the rate کی سودیاں دا جیہڑا جا رہیا ہے، کیونکہ ایہہ ہوندا ہے روزانہ دی بنیاد تے سودیاں the rate we ہک نہیں ہوندا، ایک سیکنڈ دا وی ریٹ ہوندا ہے۔ تسی منہ انج کرو تے ریٹ ودھ جاندا ہے۔ السلام علیکم سر، کی حال؟ سب توں پہلے دسو کہ منڈی دی اج پوزیشن کی ہے؟ منڈی دی پوزیشن تقریباً کل بارش ہوندی رہی، اوہدے نالوں اج بہتر ہے۔ اج تقریباً سودے سارے ہی تیز ہیگے نیں۔ زیادہ ہی تیز ہے سر، زیادہ ہی تیز۔ کل نالوں اج تیز ہے تے مزید جیہڑے صبح آ سودیاں دی قیمتاں ڈبل ہو جانیاں۔ سر، بارش تاں فیر بدل آ گیا ماشاءاللہ۔ اوہ آ گیا، مگر پتہ کی ہے، جیہڑی سبزی ہے بوٹیاں دے نالوں نہیں اترنی۔ سر، اج ویسے اک ہور چیز بڑی ویکھی، لوکی پاگل ہوئے پئے نیں ٹماٹر مگر، حالانکہ ٹماٹر بڑا ہے، سکون نال خریدن نا۔ جیہڑا بندہ ادھی دھڑی لے جاندا، اوہ دو دھڑیاں کرا لیا، اوہ تن دھڑیاں کرا رہیا، کی چکر ہے؟ بھائی نا، ایہہ موسم کچھ بہتر ہویا تناں دناں بعد۔ جی۔ تے اوہدی وجہ توں دکاناں دے اگے سودے نہیں سیل ہو رہے۔ ہن جیہڑا بندہ اگے دھڑی چیز کھڑ رہیا سی، اوہ اج دو دو دھڑیاں کھڑ رہیا۔ بالکل ایویں گل ہے۔ اوہ اس لئی کھڑ رہیا، اوہنوں ایہہ کہ موسم صاف ہویا، دکاناں تے گاہک آئے گا، گاہک آئے گا تاں اوہناں دا سودا وکے گا۔ اج بھنڈی دا کی ریٹ، جیہڑی چنگی بھنڈی ہے تیرے کول تاں بہترین؟ جیہڑی آ اوہ تقریباً 700 روپے دھڑی میں، 700، 650، 600 روپے دھڑی میں۔ ٹھیک ہو گیا، مہربانی سر بڑی۔ باقی ویکھو جی، منڈی دا جیہڑا حساب کتاب ہے نا، اوہ اس ٹائم تیز ہے، اوہ سستا نہیں ہے، اوہ تیز ہیگا۔ کوئی کہوے نا کہ سستا ہے، کیونکہ اج کچھ زیادہ ہی تیز ہے، اگے نالوں کچھ زیادہ ہی جیہڑا نا تیز ہویا ہویا۔ تے انشاءاللہ کوشش کراں گے سودیاں دے ریٹ وچ۔ لالا، گھیا کی ریٹ ہے؟ گھیا 800 روپے دھڑی۔ ایہہ گھیا 2500 تک وی گیا، پریشان نہیں ہونا، لیکن اوہ توں واپس آیا 250 تے، فیر اتے چلا گیا، کیونکہ بارش دا موسم جیہڑا نا، بارش نے پھڑ کے جیہڑا نا کم خراب کر دتا ہے۔ بڑا زبردست کم جا رہیا سی، لیکن کم جیہڑا نا الٹ پلٹ تھوڑا جیہا ہو گیا۔ لیا دے اورا۔ لالا، بینگن کی ریٹ ہے؟ بینگن کی ریٹ ہے؟ اچھا، 600، 500 لگے گا، ٹھیک ہے نا؟ 600 منگدے نیں، 500۔ سودے اج واقعی کل جیہڑا ایہہ بینگن سی نا، ایہہ 350، 300 تک وی جاندا رہیا۔ دیکھو جی، ایہہ کل 350، 300 سی، اج وی اج جیہڑا نا مہنگا ہو گیا سودا۔ جیہڑے کالے بینگن ہن، دوسرے گول، اوہناں دا وی ریٹ۔ السلام علیکم جی۔ بھائی صاحب، گاجر کی ریٹ ہے؟ گاجر میاں جی سویرے 1000 روپے دھڑی سی تے ہن ہو گئی 700 دی دھڑی۔ تے بینگن کالے بغیر کیڑیاں توں؟ 500 سی تے ہن 400۔ چنگی گاجر اجے وی 1000 ہی ہے بھاجی۔ منڈی گاجر اجے وی 1000 ہی ہے۔ نہیں، ایہہ تاں تہاڈی گل ہے۔ اک نمبر 1000 ہی ہے۔ ایہہ ویچے جے 500، 600، ہن 400۔ بھائی صاحب، گھیا بڑا نہیں، جیہڑا برانڈ ہے اوہ تاں 800 ہے۔ اوہ 800 ہے۔ دیکھو، جیہڑا چنگا سودا ہے نا، اوہدا ریٹ we چنگا ہے۔ جیہڑا سودا چنگا ہے، اوہدا ریٹ we چنگا ہے، اوہ ماڑا نہیں ہو سکدا۔ جی سر، کی ریٹ اے آلو؟ لالا، کی ریٹ آلو پا رہے ہیں؟ 250، آلو 250۔ ویکھو نا، ایتکی آلوآں نے بڑا سہارا دتا، ایہہ گل پکی اے۔ نہیں تاں پچھلی واری آلو 400، 450 تے 500 تے وی چلا گیا سی۔ ایہہ جاوے گا، انشاءاللہ جاوے گا۔ نہیں، بس آخری مہینہ اے، آہ آخری مہینہ اے تے آخری مہینے چ اللہ خیر کرسی گا۔ باقی اگے گوبھی، اج مرچاں بہت مہنگیاں، اج مرچاں بہت مہنگیاں، 700، 800، 700، 800 مرچاں the rate آیا اے۔ اج مرچ جیہڑے نا، مرچ وی بہت زیادہ مہنگی ہو گئی۔ سر جی، ہائی بریڈ کی ریٹ دے رہے ہو؟ 1000 روپے۔ او تہاڈا بھلا ہووے، 1000 روپے دھڑی۔ اگے گوبھی the rate پچھنے آں کہ گوبھی اج کی ریٹ؟ بھاجی، کل 51,000 60 روپے دے کے گیا گوبھی دے گھاٹے دی۔ پکی گل اے۔ کل گوبھی سی 400 تے 500۔ اج گوبھی اے 1000 تے 800۔ کی منڈی دا نظام پھڑ لینا جی؟ اج اوہ پورے کر لو گے نا؟ نہیں ہن، 10 دناں چ نہیں ہن۔ کل 500، اج 1000، فرق نہیں اے؟ نہیں، 800 دے وچ پین ڈئی۔ اچھا، اچھا۔ 3200 دا توڑا، چار دھڑیاں گوبھی نکل کے۔ صحیح گل، صحیح گل اے۔ 800، 800۔ چار دھڑیاں، 1900 کنی اچ۔ اوہدے وچوں خراب وی بوڑھے نکل آن۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ حالات منڈی دا اے کہ سودے مہنگے پے رہے، سودے ایس ٹائم اوہناں نوں مہنگے پے رہے، سستے نہیں پے رہے، اوہ تاں واسطے گلاں۔ بھائی صاحب، ایہہ وڈی وڈی بھنڈی کی ریٹ اے؟ وڈی بھنڈی 450۔ تے جیہڑی صحیح بہترین بھنڈی اے؟ اوہی 800 روپے۔ 800 روپے، 160 روپے۔ بس ایہہ کہ بھنڈی دا جیہڑا ریٹ نا، اوہ تھوڑا جیہا تھلے آیا۔ باقی سودا جیہڑا نا کوئی نہیں، کسے چیز دا تھلے کوئی نہیں ریٹ آیا، بس بھنڈی اک جیہڑی نا، اوہ بس تھوڑا جیہا تقریباً صحیح ریٹ تے وکدی پئی اے۔ باقی انشاءاللہ اگے ٹنڈا جیہڑا اے، ٹنڈے دا پتہ کراں گے، ہور سودے ہن جنہاں دا پتہ کراں گے، کوشش کراں گے۔ جانو، مٹر کی ریٹ اے؟ 1800، 1700، 1700 نا، 1700 روپے دھڑی مٹر، ٹھیک اے نا؟ کیونکہ مٹراں the rate مختلف اے۔ ایس ٹائم مٹر کالے وی آ رہے نیں، اوہ آ رہے نیں 1000 روپے جیہڑے کالے ہوندے نیں، لیکن جیہڑے صحیح کوئی تھوڑے جیہے نیں، اوہ 1800، 2000، 1800، 2000۔ اک تاں سودے اج کل جیہڑے بڑے شارٹ ہن، بہت زیادہ شارٹ ہن۔ شارٹ ہون دی وجہ نال جیہڑے نا سودے مہنگے وی ہن۔ اج عربی تسی ریٹ، لالا دھنیا کی ریٹ اے ہائی بریڈ؟ ریٹ کی وچ آئی؟ نہیں، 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 200 دا غلط بیانی نہ کر، غلط نہیں کرنی کسے نال وی، ٹھیک اے نا؟ صحیح ریٹ دسنا، کوئی تہانوں ویچنا تاں ہے، بھاویں 1000 ویچو بھاویں۔ 350۔ اگر 350، فیر انج کہنا میں وی 500 ویچدا وی، کیوں جی؟ دیکھو، دھنیا صحیح جینوئن جیہڑا نا 500 ویچدے پئے۔ جیہڑا چنگا دھنیا نا، اوہ 500 وکدا۔ لیکن جیہڑی عربی اے، اج کی ریٹ پائی اے؟ اج 600 پے رہی اے، میں 400۔ ہاں، اج 600، 700، 600، 700، بس ایہو ای ریٹ پے رہی اج مہنگی۔ پالک 200، 250، 200، 250، ایہہ پالک the rate چلدا پیا۔ تے کل کریلا عام سی، اج کریلا نظر وی نہیں آندا پیا کہ اج کریلا کدھرے نظر۔ لالا، کی ریٹ پایا میتھی؟ 1600۔ 1600۔ تے دھنیا جیہڑا صحیح بہترین 500۔ 2500 نوں دھڑی۔ دھنیا 2500 نوں دھڑی جیہڑا اے نا، اوہ ایتھے پے رہیا۔ دیکھو، اج عوام نوں ذرا پتہ لگیا، گھمدی پھردی پئی نا، جدوں سودے تھوڑے مہنگے ہوئے تے تھوڑے سستے ہون تے فیر عوام جیہڑا اے نا، تھوڑا جیہا نخرہ دکھاندی اے، فیر نخرے چ آندی عوام۔ ایتھوں تہانوں بینگن وکھاواں کیسے بینگن، کمال دے بینگن۔ او بسم اللہ۔ سر، کی حال اے سر؟ سر، بینگن جیہڑے چنگے ٹاپ کلاس دے پین، تیرے کول کی ریٹ اے؟ 700 روپے۔ 700 روپے دھڑی۔ دیکھیا، سدھا ریٹ آیا۔ تے دوسرا گھیا؟ گھیا 600، 700۔ گھیا 600، 700، 800 تک وی ہوئے گا۔ 800 وی ہے۔ ہاں، 500، اوہ تاں فیر تھوڑا جیہا ہولا ہوئے گا تے فیر اوہ اس ریٹ۔ باقی جیہڑا چنگا سودا نا، اوہدا ریٹ بہت اے۔ 4000، 4100، 45,000 دا توڑا وکیا۔ میاں کی کریے؟ شروع توں لگے آں، شروع توں اینڈ تے جا کے پھڑیا اے۔ وی چلو یار، کوئی ہتھ تھلے آ جائے، کسے نوں کوئی روپیہ 100، 200 چھڈنا پے۔ مارکیٹ کوشش سستی نہیں ہوتی۔ میں تاں اوہ گل کیتی کہ شروع توں لگے آں۔ کل پرسوں ٹماٹر پچھے نیں 500 نوں، کل پچھے نیں 700 نوں، اج پچھے نیں 1000 روپے نوں۔ سر جی، ہن گل وی تاں مڑ ایہہ اے، جس بندے نے ادھی دھڑی لینی، اوہ پاگلاں وانگوں تن دھڑیاں تلاندا پیا۔ ایویں ہوندا پیا، میں ویکھ کے آیا۔ جیہڑے ادھی دھڑی لینا، اوہ پاگل ہوئے پئے، یقین جانو۔ جیہڑا تساں من پاؤنا نا تے سدھا سدھا 3800 دا پا۔ ایہہ تہاڈی ذات وا۔ 3800 دا پا۔ لالا۔ 3800۔ 3800 دا من جی۔ کمائی نہیں لے۔ کیا بات ہے۔ منو نہ منو۔ ایڈی مہنگی، 3800 دا من۔ لالا، ایہہ کریلے کی ریٹ ہے نا؟ کریلے 600 روپے۔ حالانکہ ایہہ کریلے کل 250، 300، 250، 300 پئے۔ ایہہ رولا جی، رولا خراب ہے۔ سر، ایہہ روزانہ دی بنیاد تے ہو رہیا، کدی سودے شارٹ ہو رہے نیں، کدی آ۔ 400 تے 300۔ 300 تے اج ویکھ 600، 700۔ ہاں، بالکل۔ 600 توں لے کے 800 تک۔ ٹھیک۔ باقی انشاءاللہ ہور سودے۔ حاجی صاحب، اج توری چنگی تنگی۔ اج توری 700 روپے وکی جے۔ بینگن دا تاں پتہ لگ گیا نا، بینگن تاں ایہو ای ریٹ آیا نا۔ بینگن تاں ایہو ای ریٹ آیا۔ باقی اج گاہک نکلیا کوئی، بڑا نکلیا گاہک۔ گاہک جدوں نکلیا ہے نا تے سودیاں نوں اک واری الٹ پلٹ کر چھڈیا۔ انج عوام پئی ہے نا سودیاں نوں کہ جیویں کدی کوئی چیز ای نہیں ویکھی۔ جس بندے نوں اک چیز دھڑی چاہیدی سی، اج دو دو دھڑیاں، تن تن دھڑیاں، حالانکہ مہنگا وی سودا ہے، لیکن فیر وی جیہڑا ہے نا، آہ کدو وی، آہ برانڈ کدو وی۔ ہاں، فیر وی عوام یقین جانو انج پئی ہے نا، دہائی پا دتی عوام نے، اک واری سودے نوں پئی ہے، لٹ کٹ کر دتا۔ اس طریقے عوام نکلے نا روزانہ توں، سبزیاں وی آن گیاں، سودے وکن گے وی۔ لیکن اس عوام نکلدی کدی کدی ہے۔ کجھ لوک تاں گھر نوں چلے گئے نیں اپنے بیوی بچیاں نوں بچان واسطے، اوہ وی بہتر، اچھی گل ہے۔ نہیں، کل نالوں اج مزید ہے، کیونکہ کل سودا بہت سی، اج سودا بہت گھٹ اج۔ ہاں، کل بعد جیہڑا نا، بس بارش دی وجہ توں بدل اس ٹائم we جیہڑا نا بدل آ گیا۔ بدل اس ٹائم we ویکھو نا چڑھیا ہویا ہے، کوئی پتہ نہیں کسے وقت وی۔ لیکن چنگی گوبھی جیہڑی نا، اوہ اس ٹائم 1000 روپیہ منڈی وچ پے رہی ہے۔ چنگی گوبھی 200 روپیہ جیہڑا نا منڈی دے وچ کلو پے رہی ہے۔ لیکن کئی لوک کہن گے نہیں یار، ایہہ جیہڑا تھوڑا جیہا مندا سودا ہوندا ہے، اوہدا ریٹ we اوہو جیہا ہوندا ہے، نالے اوہ ہوندا وی مال وی ایہو جیہا ہوندا ہے۔ مال وی تھوڑا جیہا کسے نہ کم دا ہوندا ہے، ویسے داغی ہوندا ہے، کیڑے پئے ہوندے نیں، اوہ چیز ہوندا ہے۔ باقی جیہڑا چنگا سودا ہے، چنگے سودے the rate we جیہڑا نا فیر چنگا ای ہوندا ہے۔ ہاں، ویسے سر ساڑ کے بیٹھا ہے۔ باقی انشاءاللہ کوشش کری دی روزانہ دی بنیاد تے، روزانہ دی بنیاد تے آلو پیاز تقریباً اوہی ریٹ تے چلدا پیا ہے، 250، 300، 250، 300، ایہہ ریٹ جیہڑا ہے نا۔ دیکھو، عوام اج نکلی نا، تہانوں پتہ لگدا پیا کہ عوام کیویں ہے۔ نہیں تاں یقین جانو، بازار کل خالی پیا سی، فروٹ منڈی والی سائیڈ تے وی، ایدھے وی۔ لیکن اج کجھ اللہ دا شکر ہے کہ عوام نکلی ہے، سکون ہویا ہے، سودے وکدے پئے ہن۔ ایہہ حالات ہے۔ سبزیاں خراب زیادہ ہو رہیاں، سبزیاں خراب زیادہ ہو رہیاں۔ جدوں گاہک نہ آوے نا، سبزی ودھ جاوے، فیر جیہڑا نا زیادہ جیہڑا نا سودے خراب ہوندے نیں۔ باقی انشاءاللہ کوشش کردا رہواں گے روزانہ دی بنیاد تے تہاڈے سامنے۔ کھیرا اج پچھنے آں کہ کھیرے دا اج کی ریٹ، کل تے ساڈے تے۔ لالا جی، السلام علیکم۔ میں کہیا سر، کھیرا کی ریٹ ہے اج؟ ساڈے تے کل والا ای ریٹ ہے۔ نہیں، کل والا ای ریٹ۔ چھوٹے بھائی، کی ریٹ نیمبو؟ نیمبو 150 روپے کلو، ٹھیک ہے نا؟ چنگا شلجم the rate پچھیے، چنگے شلجم۔ لالا، شلجم کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی۔ نواں شلجم جیہڑا ہے، بہترین کمال دا شلجم جیہڑا ہے نا، اوہ 800 روپے دھڑی ہے، ماڑا نہیں۔ عربی تہانوں اگے وی دسیا کہ اج 600، 700، 600، 700 عربی پے رہی ہے۔ ایہہ حساب کتاب اج۔ ٹینڈے 1200، 1300، 1200، 1300 ٹینڈیاں the rate. میں کہیا ٹینڈے کی ریٹ نیں؟ ٹینڈے 1500، مٹر 1800۔ او تیرا بھلا ہوئے۔ کم جیہڑا ہے نا، ذرا تھوڑا جیہا کھچ کے رکھی جاوے کم۔ زیادہ کھچواں کم ہیگا اج جیہڑا نا۔ اج ہر بندہ پریشان ہویا ہویا کہ واقعی اج سودے مہنگے ہن۔ 60 روپے کلو ویچے نیں۔